بابا جی آدم علیہ السلام نو پیدا فرمایا تے قیامت تک جننے روح آنے سی اللہ پاک نے بابا جی آدم علیہ السلام دے اکھاں دے سامنے کر دیتے نے بابا جی ویکھی جا رہے ویندیاں ویندیاں جناب آدم علیہ السلام دی نظر جناب داؤد پیغمبر تے پہ گئی تے داؤد پیغمبر سونے بڑے سان اللہ پاک نبی بناندا ہی اونوں ہے جڑا عقل دا بھی سونا ہووے تے شکل دا بھی سونا ہووے الیاں تے لولیاں کانیاں نو رب نبی نہیں بناندا حضرت آدم پیغمبر کہندے نے اللہ سونیا اے کون ہے اللہ پاک فرماندے نے اے میرے نبی آدم اے بھی تیرا بیٹا داؤد دا نام ہے میں نبی بنا کے دنیا تے بھیجنا نام حضرت آدم علیہ السلام کہندے نے اللہ سونے ان دی عمر کنی ہے نام ان دی عمر کنی بنائیو اللہ دے پاک پیغمبر حضرت آدم علیہ السلام اللہ کو سوال کر رہے نے اللہ پاک فرماندے نے اے میرے نبی آدم ان دی میں عمر 60 سال بنائیے جناب آدم پیغمبر کہنے لگے اللہ سونے سونا بڑا بنایا ہی عمر تھوڑی دیتی ہوں اللہ پاک فرماندے نے میں جڑی عمر دینی سی دے چھڑیے تو گل کر اللہ سونے میری کنی عمر فرمایا تیری 1000 سال عمر کہن لگے اللہ جی 40 سال اس میرے بیٹے داؤد پیغمبر نو دے دیو نام میرے بیٹے نو دے دیو اللہ پاک فرماندے نے اے میرے فرشتیوں میرے نبی آدم کولوں تحریر لالو اینج سمجھو انگوٹھا لوا لو سٹام کروا لو نام کہ اے نہ ہوئے کال نو نبی آدم ویر جائے تے جدوں حضرت آدم پیغمبر دی عمر 900 تے 60 سال گزر گئی نام ملک الموت آ گیا موت دا فرشتہ آ گیا آ کے کہنے لگا بابا جی تیار ہو جاؤ نام توڑا آخری ویلا آ گیا آدم پیغمبر نبیاں دا خاص ہے تے جدوں بھی موت دا فرشتہ آیا اے پوچھ کے آیا صرف نبیاں کولوں اے پوچھ کے آیا تیار ہو جاؤ نام آدم پیغمبر کہنے لگے حالے تا میری عمر 40 سال باقی رہندے نے معلوم ہوندہ ہے بابا جی نام آدھی عمر گنی گئے سال گنی گئے اللہ اکبر اللہ کہ ملک الموت نام او سٹام نالی چکلے آیا آپ ویکھو نا سٹام توڑا ہے 40 سال تسی اپنے بیٹے داؤد پیغمبر نو عمر دے چھڑیے کہنے لگے ہاں سٹام تھا میرا ہی ہے پر میں آدھی عمر پوری کر کے ہی جاؤں گا اللہ اکبر اللہ جانا پھر بھی پہ آپ بھائیوں اس دنیا تے نہ کوئی آپ دی مدل آندہ ہے تے نہ کوئی جاندہ ہے اے مردیاں میرے مالک دیاں اللہ اکبر اللہ اے مودا کوئی پتہ نہیں ہے اے جوانی چ آ جائے اوندیاں مردیاں اے بڑھاپے چلا جائے اے اللہ دیاں مردیاں 8-10 دن پہلے دی گل ہے ساڈے خان پر سما دے اندر ایک نوجوان راشد دا نام ہے نام اللہ اکبر اللہ نوجوان چڑھ دی نوجوان 18-20 سال دی عمر بھائی پھر وہ کام کردہ کار آیا نام تے کرو سردی دا بسترہ لین واسطے آیا ماں بولی بہن بولی وے ویرہ لیٹ ہو گئی ہے شام ہو گئی ہے ایتے ٹھہر جا سویرے چلا جائیں وہ کہنے لگا نہیں امی جان نہیں میری بہن میں موٹر سائیکل کسے دا مانگ لے آیا
میں واپس جانا ہی جانا ہے۔ اینو کی پتا سی کہ رہن ورکھن والا نہیں رہن دے رہا، اللہ دا حکم اور سینا اے پنڈو ٹریا شام دے ویلے ہالے فیکٹری بھائی فرو نہیں پہنچیا، اندے ایکسیڈنٹ ہویا ہے تے فوت ہو گیا نا۔ اے مردیاں میرے مالک دیاں او چاہے تے جوانیاں چے بلا لے، او چاہے تاں بچپن دے اندر بلا لے، او چاہے تاں بڑھاپے اندر بلا لے، اے ہوندیاں مردیاں اور جدوں چابی عمر دی موک جانی کڑی چل دی رک جانی، تیرے کام رو لکھے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے ٹھہ جانے، تے نبزا رہن حکیماں تے ہاتھ پھڑیاں، گولی موت والی سینے چ ٹھک جانی، جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، جیڑی بیوی تیرے سر تے کلول کرے، جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے، اج لاش نو ویکھ کے ڈرن لگی، اس جندیاں اکھاں وچوں ہنجو سک جانی، جدوں چابی عمر دی مک جانی، کڑی چل دی رک جانی، اور جیڑے بچیاں نو لاڈ لڈاوندا رہیو، سونے کپڑے سی لے پوندا رہیو، آج پٹھیاں تو ریڑاں چوگ دینے، تقدیر خدا دی نہ اک جانی، اور سام نہ ہمت ہار بئی، ایویں لوڑا نہ تتیاں مار بئی، بس آ گئی بس آ گئی، وچ زندگی مک جانی، اے زندگی مک جانی ہے، اے موت نہیں ویندی حالے نہ بچیاں نو، والدین دی بڑی لوڑے، اے موت نہیں جے ویندی، اے واسطے کار او جاڑ کر رکھ دیندی ہے، اے نہیں ویندی کالے نوجوان دیاں والدین نو بڑیاں لوڑاں، اے موت نہیں جے ویندی، موت جناب بڑے بڑے گھرانو او جاڑ کر رکھ دیتا ہے، اے جدر جاندی ہے نا اے جناب خالی تا مڑی کدے نہیں نام، اے موت والا فرشتہ جدھر چلا جائے نام خالی ہاتھ اے آیا ہی کدے نہیں ہے۔ اللہ اکبر، اللہ تے اللہ پاک نے اپنے قرآن پاک اندر ایک چیلنج دیتا ہے، اللہ پاک فرماندے نے فلولا اذا بلغت الحلقوم وانتم حینئذ تنظرون وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ فَلَوْلَا إِن كُنتُمْ غَيْرَ مَدِينِينَ۔ اللہ دے پاک اللہ پاک نے اپنے پاک قرآن اندر ایک چیلنج دیتا ہے، اندہ ترجمہ جناب والا بابا جی لکھوی نے کیس انداز نال کیتا ہے، جدو موت آندی ہے او دو بندے دے حالات کیوں جاندے نے نام، اللہ اکبر، اللہ تندرستی وچ بلاوے تے ہوندیاں مردیاں، وہ بیمار کر کے بلاوے تے ہوندیاں مردیاں، سدوں ہی رب کو ڈردیاں رہنا چاہیے۔ میرے پیغمبر موت نو ایویں یاد کر دے، لقمہ منہ اندر پایا ہے، ہیندا کوئی پتہ نہیں ہیٹھا جان تو پہلا موت آ جائے نا، اے سانج نہ ہیٹھا گیا ہے، پتہ نہیں اتا آنا ہے کہ نہیں آنا، اسی لمیاں میتا